السلام علیکم جی، میرا ناں جی راجو راکٹ، کامونکی آلا۔ لے جناب، پروموٹر آں، فنکشن بک کری دے نیں ویاہواں شادیاں تے، تیل مہندی ہووے، بچے دا عقیقہ ہووے، کسے دی فوتگی ہو جائے، عورتاں رون آلیاں وی رکھیاں نیں۔ راجو راکٹ، کامونکی آلا۔ لے، اج وڈا ای فنکشن اے، خسرے بک کیتے نیں، ڈیفنس توں آرڈر آیا اے، اج لے کے جانا اے۔ گھر چیک کریے ہے کیہڑا اے، لگدا ایہہ گھر اے۔ میں کہیا کوئی ہے؟ او باہر آ، ویکھو کڈی سوہنی ہوا چلن ڈئی اے۔ ہے کوئی؟ نی پنکی، نی ریما، نی ویکھو کون آیا باہر۔ اوئے، ایہدا تے سوئچ کڈھو۔ میرا سوئچ نئیں نکلنا، تاراں چھل کے لائیاں نیں۔ وے کون کون، کیہڑا کیہڑا تے کتھے کتھے وے؟ کی؟ وے میں کوئی عام بچی نئیں۔ ہاں۔ میرا پچھنے تے 15 توں پچھ۔ اچھا۔ وے میرا پچھنے تے 112 والیاں نوں پچھ۔ ہاں۔ وے میرا پچھنا ای۔ ہاں۔ تے واڑہ گجراں دے گجراں نوں پچھ۔ ہائے، نی ساہ چڑھے، کنے چڑھائے ساہ؟ جا تاں ہو نامرادا، ٹٹ مرنیا۔ او پرے دفع ہو، نہ دودھ نہ دہیں، نری یہیں یہیں۔ اوئے ہوئے، توں جیہڑا 100 دن نہ دئیں۔ ہاں، کول ای رکھیں۔ نامراد، کردا کی اے دم چیز آ؟ او پراں مر، ایڈی چوپی خسری۔ اوئے، ایڈا چاچا بکری۔ ہٹے۔ ہاں، ٹک۔ راجو راکٹ، کامونکی آلا۔ آئے، پینو، پینو قینچی۔ ہاں۔ وڈھ کے رکھ دے گی۔ ہاں۔ او جا مگروں لہہ یار، سویرے سویرے۔ کی مگروں لہہ یار راجو؟ ہاں۔ ایڈا رہندا نئیں، آیا کدھر وے؟ فنکشن لے کے آیا۔ بسم اللہ، ماں صدقے جائے۔ چل روزی متھے لوان لگا، توں تے ہے ای بڑا چنگا۔ ہائے، کیہڑے متھے ہوئے؟ منہ دا کی حال کیتا ای اوئے؟ تے کی ہویا اے؟ انگوٹھا چوسنا اے؟ دفع ہووے، انگوٹھا چوسنا۔ اچے آئیے، غصہ کر جانے۔ غصہ کیوں نہ کراں، تیریاں تے گلاں ای ایہو جیہاں نیں۔ او کسے کتے دے خسری اے۔ خبردار وے، خسرا خسرا نہ کہیا کرو۔ بھیا۔ ساڈا ناں لیا کرو خواجہ سرا۔ ہاں۔ اچھا۔ میرا ناں لیا کر پورا پورا۔ کی ناں اے؟ جی میرا ناں؟ ہاں۔ ہاں جی۔ کوئی گل نئیں، کی ہو گیا؟ کوئی گل۔ چپ کر جا، امی نوں کم کر لین دے۔ جی، مینوں پیار نال ببلی کہندے نیں۔ اچھا۔ ویسے میرا صحیح ناں حاجی صدیق اے۔ حاجی صدیق؟ ہاں جی۔ ایہہ کی ناں اے؟ ہاں، تے میرا جو شناخت کارڈ دا ناں اے، اوہی میں دسنا وے۔ او جا نامرادا، مگروں لہہ جا سویرے سویرے کتے۔ کتھے مگروں لہہ جا؟ اچھا۔ فنکشن لایا کتھوں دا ای؟ ویسے خسریاں دا فائدہ بڑا ای۔ اچھا جی، کی؟ نہ ایہناں نے پیکے جانا، ہائے ہائے۔ نہ سال بعد ہسپتال جانا۔ ہاں جی۔ جانا ای جانا۔ ہاں۔ ہاں، میں جانا ای جانا وے نا۔ تہاڈا فائدہ ای اے۔ ہاں جی۔ تہانوں کی ڈبی کیپٹن دی لے دیو۔ صحیح گل اے۔ نال 500 روپیہ دیو۔ ہائے۔ نال لتاں وی گھٹ دیو۔ صحیح گل اے، نال بھائی اپنا سارا کجھ رکھنے اسی۔ ہاں جی۔ کلفی آلی ریڑھی تے کہندا، "بھا جی، کلفی کنے دی اے؟" اوہ کہندا، "50 روپے دی۔" کہندا، "اوہ نئیں، اوہ جیہڑی ریڑھی تے وڈی لگی اوہ۔" ہاں، یار، دفع تے صحیح گل اے، اسی ڈیزائن ویکھنا۔ اوہ فنکشن ہیگا ایتکی شیخاں دے گھر۔ ہائے ہائے، جا دفع، میں نئیں جاندی شیخاں دے گھر۔ وجہ؟ آہ پچھلے دناں چ میں گئی ہاں شیخاں دے گھر۔ اچھا۔ اوہناں دے منڈے دے ختنے سی، میں کہیا چلو گانا گونا کروانا ہیگا۔ ہاں۔ میں پنج چھ گانے تے نچی ہاں۔ اچھا۔ شیخ صاحب نوں میں کہیا چلو شیخ صاحب مینوں خوش کرو۔ ہاں۔ کنڈی لا کے تے آپ نچن لگ پئے۔ کہندے نیں ہو جا خوش۔ اوتھوں ویہلے ہو گیا، رائیاں ول وی جانا ای۔ جا وے دفع، شیخ تے شیخ، رائی اوہناں توں وی ودھ ہو گئے نیں۔ ہن کی ہویا؟ شیخ تے کنجوس آئے نیں نا، رائی اوہناں توں ودھ کنجوس نیں۔ اوہ کیویں؟ گھر فریج 5 کلو گوشت پیا دا پیا رہوے، روٹی گنڈے نال ای کھاندے نیں۔ ہاں۔ اوہدے بعد رانے ول وی جانا جے۔ ہائے میں صدقے جاواں۔ ایہہ چنگا کیتا ای توں۔ اچھا۔ رانے شہزادے نیں۔ واہ۔ ہاں جی، رجے ہون تے کٹن لگ پیندے نیں، بھکھے ہون تے لٹن لگ پیندے نیں۔ صحیح گل اے۔ فیر تہانوں بٹاں لے جائیے۔ ہائے، بٹ شہزادے۔ ہائے۔ صحیح گل اے، دال چول۔ ہائے۔ ہاں جی، کڑاہی گوشت تے نال اک بٹ۔ ہائے۔ ہاں۔ ایڈا ڈھڈ۔ ہاں جی۔ ہاں۔ صحیح گل اے۔ فنکشن وڈا اے، ڈیفنس۔ ہائے، ڈیفنس جانا اے؟ جی، جی۔ تے بچیاں نوں میں ریڈی کر لواں؟ توں تیار کر، باہر کیری ڈبہ میں لے آیا۔ وے جا دفع، اسیں تینوں کیری ڈبے والی سواری لگنے آں؟ کیوں؟ ہاں جی، فارچونر چ جانا اے۔ ہیلو، او تہانوں لجائی دا کیری ڈبے چ ای۔ کیوں؟ او تسیں مورتاں او۔ ہاں۔ تہاڈی نسل کیویں بچ جاندی اوئے؟ ہائے، لے کہندا ساڈا ویاہ وی نہیں ہوندا، تسیں مورتاں وا۔ ہاں۔ ساڈی نسل تے 2 منٹ چ ودھدی او۔ اوہ کیویں؟ انج کر، انج ودھدی او۔ او توں وی ساڈے چ وی اچھا۔ ہاں۔ ہاں۔ او چل، اوہناں نوں تیار کر، ڈبہ ہے ای۔ تے ایڈوانس؟ ایڈوانس اوتھے ای ملے گا۔ ہاں۔ وڈے نوٹ۔ وڈے نوٹ۔ میں کہنا ساہ بند ہو جائے گا، ایڈا وڈا نوٹ اے۔ وے کاپیاں کوپیاں میں تیار کر لواں؟ کر لے 1000 والیاں۔ اچھا ٹھیک اے، 1000 والا تے 500 دا نوٹ۔ ہاں، بے فکر ہو جا۔ 10 دا نوٹ میں نہیں لینا۔ ہاں، کیوں؟ بھئی اوہ نہیں سانوں چنگا لگدا ہن۔ تیار کر فٹافٹ۔ نی بچیو، تیار ہوو۔ اگے میرے تے ویکھے کون اے؟ میں کہیا کوئی آ اندر۔ او کون اے اوئے؟ او تہاڈا بیڑا ترے، کڈے کڈے قد نیں تہاڈے اوئے، اندر شیواں کرن ڈئے نیں۔ لکھ دی لعنت تہاڈے تے۔ وے تیرا کھانا خراب۔ ایہہ تے کڑی اے۔ جی۔ بہہ جاندے۔ بہہ جاندے نیں کوئی۔ اللہ خیر کرے، کرم کرما تے سہی نا۔ ہاں، ہور طبیعت صحت ٹھیک اے؟ شکر اللہ پاک دا۔ پہلے تیرے چ ویگن وجی سی۔ ہور سب خیر نیں نا؟ خیر، کون اے وے توں؟ راجو راکٹ، کاموکی والا۔ لے۔ کون اے توں؟ کومے چ؟ میں پچھیا کون اے توں؟ اٹ وجی تیرے سر تے؟ راجو راکٹ، کاموکی والا۔ لے۔ ایہدا منہ ویکھ کے لگدا اے راکٹ اے۔ اچھا، توں منہ دھو، ایہناں دی دھوڑاں لگدیاں ویکھ۔ جے نہ لگیاں؟ جے نہ لگیاں، میری ٹنڈ کروا دئیں۔ اگے کیہڑے وال نیں؟ تیرے تسیں رہن دیندیاں جے۔ کی حال ای؟ ٹھیک۔ کی کر رہی سیں اندر؟ کجھ وی نہیں، کی کرنا اے؟ تے بندے نال کی کرن ڈئی سیں منجی کھلار کے؟ میرا بندہ، میں جو مرضی کراں۔ اوہ تے تیریاں لتاں گھٹن ڈیا سی۔ چنگی گل نہیں، بڈھی دی خدمت کرنی چاہیدی اے۔ کاہدی خدمت؟ پتر اے تیرا اوہ؟ توں ایتھے دس، توں ایتھے لین کی آیا؟ ایتھے میں ساہ لین آیا۔ لے لتا؟ آہو۔ نکلو۔ راجو راکٹ، اک چھوٹا جیہا راکٹ لینا تیرے کولوں۔ پہلے راکٹ the tension ہوئے گی، فیر راکٹ انج ڈگن گے جیویں یونٹ ڈگدے نیں۔ تیرا کی جانا ای، ساڈا مہینہ لگ جانا ای۔ 10 سال ہو گئے نیں بڈھی نوں مریاں، میں تے موٹر وے دا منہ وی بھل گیا۔ حوصلہ کر، کی ہو گیا ای؟ ڈری جانی ایں توں کلی ایں کہ ہور وی ہیگے گھر چ؟ او کاہدی کھپائی، کاہدا رولا؟ السلام علیکم جی۔ اللہ خیر کرے، ذرا ہتھ کھولو، کھول کے ذرا۔ اللہ تہاڈی خیر کرے۔ خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو۔ میں کہیا نال کوئی قبرستان اے؟ نہیں جی۔ ایہہ بجو کتھوں آیا اے؟ نہیں، میرا بندہ اے۔ اچھا، ادھروں بندہ اے تیرا۔ ادھروں۔ اب توں کون اے؟ بندہ تیرا نہیں، ٹورن دے نہیں۔ توں کون اے لگڑ بگڑ؟ راجو راکٹ، کاموکی والا۔ لے۔ کون اے؟ راجو راکٹ، کاموکی والا۔ لے۔ مینوں مل۔ کون؟ گوگا بھگوان پوریا، کن ٹٹا دے۔ غلط سمجھے او۔ ہاں۔ میرا تکیہ کلام اے۔ میرا وی سرہانا کلام اے۔ توں گھر مرد کول کی کرن ڈئی ایں نی؟ میں تاں کجھ اوئے، او ٹیسٹ چینج کرن ڈئی اے۔ آ بیوی اے میری۔ تیری وی اے؟ تیری وی اے، کی مطلب؟ ایہہ بندہ تیرا؟ ہیلو۔ ہاں جی۔ بندہ اے تیرا؟ ہاں جی۔ کوئی بندہ کمندا ویکھی دا اے، کوئی پٹ ٹر کے سودا لئی دا اے۔ اکو دکان تے کھلوتی رہی ایں۔ ایہہ کی بندہ تیرا، تایا سوہرا لگن ڈیا؟ چنگا بھلا تے ہیگا، اپنا منہ ویکھ، بندہ سردیاں چ نہاوے پہلاں ڈبہ پانی دا پاوے، تیرے ورگا منہ بند۔ ایدھر تے ماں نے عامر خان جمیا اے۔ تے تیری امی نے کیہڑا انڈرٹیکر جمیا؟ اچھا، بڈھی او تیری۔ کی کرن ڈئی سیں ایتھے؟ دس۔ او میں تے تیرے نال ویاہ کر کے پچھتان ڈیا۔ کیوں؟ وے تیری عزت کرن دی، توں اک بکواس کری جا رہیا ایں۔ کی، ایہہ چنگی عزت کرن ڈئی ایں توں؟ کی؟ تیرے اگے میں بول رہی، غیر مرد سامنے تیری عزت رکھ لئی، ہور میں کی کراں؟ اچھا، اسیں ہن غیر ہو گئے آں۔ او جدوں میاں بیوی لڑدے ہن نکل جائی دا۔ میں ذرا مورتاں نوں تیار کراں، باہر ڈبہ کھلوتا اے، تسیں میاں بیوی گلاں کرو ذرا۔ ہن دس نی، پتہ نہیں کیہڑا ویلا سی جدوں تیرے نال ویاہ کیتا میں۔ وے توں، تیرے نال میں ویاہ کر کے میں پچھتا رہی، تیرے نال تے منہ لان تے دل نہیں کردا، کیسا توں بندہ ایں۔ تے تینوں کیہڑا دل کردا، گن وٹیا ایہہ۔ مینوں ایہدی ماں کہندی کہ میری کڑی چن دا ٹوٹا اے۔ الحمدللہ۔ ہاں، میں سہاگ رات والے دن گھونٹ چکیا، تھلے چرس والا سگریٹ لا کے بیٹھی، جھولےلال کرم شہنشاہ دا۔ ہاں، ایہدی ماں کہندی سی، میرے پتر دا لکڑی دا کاروبار اے۔ ہاں۔ بعد چ پتہ چلیا بساں چ مسواکاں ویچدا اے۔ ایہدی ماں کہندی، میری دھی تیرے گھر آئے گی، تیرے گھر روشنی ہو جائے گی۔ تے ہوئی نہیں سی؟ ہوئی، پہلا پیر پایا، گھر دا میٹر کٹیا گیا۔ تیری بڈھی آں، عزت کریا کر، سمجھ آئی نا؟ میں وی تیرا شکر کر تیرے نال ویاہ ہو گیا وے، شکر کر۔ نہیں تے؟ میرے لئی ایڈے ایڈے اچے گھراں دے رشتے آئے سی۔ کی یادگار دا رشتہ آیا سی تینوں؟ اچے اچے گھراں دے آئے سی۔ کیہدا رشتہ آیا سی؟ میرے لئی جج دا رشتہ آیا سی۔ کیہڑا جج، برف والے دا؟ جج آرڈر والے دا وے۔ او شکر کر تیرا اوہدے نال ویاہ نہیں ہویا۔ او کیوں؟ اوہنے سہاگ رات والے دن گھونٹ چکنا سی، اوہنے کہنا سی، "آرڈر، آرڈر، باقی کا کام اگلی پیشی پہ۔" توں اوتھے ہی ترسدی رہ جانا سی۔ وے، ہور میرے لئی ڈاکٹر دا وی رشتہ آیا سی۔ او شکر کر اوہدے نال وی نہیں ویاہ ہویا۔ او کیوں؟ نہ ڈرپ مکے، نہ جان چھٹے۔ ہور کیہدا آیا سی او؟ وکیل دا۔ ہیں؟ وکیل دا۔ ایہہ بالکل ہی چنگا ہویا کہ اوتھے نہیں ہویا۔ او کیوں؟ اوہنے سہاگ رات والے دن تیرا گھونٹ چک کے کہنا سی، "جو کہو گی سچ کہو گی؟" توں سچ کہنا، تینوں طلاق ہو جانی۔ کی چاہ رہیا ایں؟ ایہدا پیو کہندا، میں دو ٹرک دیاں گا جہیز دے۔ تے دتے نہیں سی؟ ہاں، ایہہ دو ٹرک بوہے اگے ریت لا کے نکل گیا۔ میں کہیا، نال سریا بجری وی دیو، میں لینٹر تے پاواں۔ تے گل ٹرکاں دی ہوئی سی، سامان دی تھوڑی ہوئی سی۔ سامان دی تھوڑی ہوئی سی، جنا مرضی میک اپ کرا لو، آواز ایہدی اوہناں دی۔ پتوکی والے رہندے لگنا ہے۔ کی؟ کی خرچہ پانی؟ ہیلو، ایہہ جے غیرت مند بندہ۔ او غیرت مند ہی آ، او شوہر پان دا کوئی آسان کم اے؟ توں غیرت مند ہوندا، توں ڈرامیاں چ کم کردا؟ او ناشتے دے پیسے دے۔ کتھوں لواں پیسے؟ نہیں دینے؟ نہیں دینے۔ فیر طلاق ہی لے۔ توں مینوں طلاق دے گا؟ دے گا مینوں طلاق؟ دس ذرا۔ میرے سر تے گھر چلدا، میرے سر تے توں روٹی کھاویں، توں مینوں طلاق دے گا؟ او کنے دینی، مخول کیتا۔ اسیں وی تے تیرے سر تے ہی پلدے آں۔ باہروں کھا لینے آں۔ نکل۔ او تہاڈا بیڑا تر جا خسریو۔ اکو غسل خانے چ تنے نہاندے نیں نامراد۔ ایدھرلا گھر کھڑکائی، ایدھر کوئی ہے؟ میں کہیا باہر آ، کوئی اندر ہے؟ توں بھین دا رشتہ لینا اے؟ ایہہ کوئی پچھے ہی تپیا اے۔ میں کہیا باہر آ۔ باہر اک مہینہ رہندا ای۔ ایہہ کی آئٹم اے؟ او باہر تے آ۔ ایہہ نہیں، ایڈی کیہڑی گل اے جناب صاحب، کیوں ہو گیا؟ ایڈی کیہڑی گل اے یار؟ اسیں تے آئے کھلوتے آں تہاڈے لئی، نوکر خادم تہاڈے۔ سانوں جے پچھانیا؟ توں لاش ایں؟ کون اے؟ راجو راکٹ، کاموکی والا۔ لے آ۔ او گل نہیں کی بھائی جان۔ کیہڑی گل اے؟ ایہہ میرا تکیہ کلام اے۔ اوکے۔ راجو راکٹ، ہیں؟ کاموکی والا۔ ہیں؟ لے۔ راجو راکٹ، کاموکی والا، لے، جھوڑا، نشئی، مریدکی والا، F-16، بے۔ او بھائی صاحب، تہاڈا کوئی دماغ حاضر اے؟ حاضر اے۔ میں ایتھے آیا پروموٹر آں۔ او، بچیاں پیش کردے او۔ پروموٹر۔ او یار، اوہ ہور ہوندے نیں۔ اچھا۔ میں پروموٹر ہاں۔ اچھا، اچھا۔ جیہڑا فنکشن بک کردا اے۔ مینوں شکل توں ہی لگ رہیا سی کہ کوئی کنجر اے۔ او یار، تینوں کنجر تے پروموٹر دا نہیں پتا یار؟ حد ہو گئی اے۔ آ خسرے لین آیا ایتھے میں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ فنکشن کراندے او؟ ہاں جی، ہاں جی۔ اپنا میری بیوی دا وی فنکشن کرا دیو۔ لو جی، مینوں کہن ڈئے سی کنجر۔ او یار، مجبور ہاں میں تے، توں تے کمرشل ایں۔ کمرشل کی؟ اے آہو، میں تے نشہ پانی کرنا، مجبوری۔ او یار، کمال ہو گئی تیری، کی میں گل اے، میں راجو راکٹ آں یار، ایہو جیہے کم نہیں کردا۔ اچھا جی۔ تے بڈھی تیری ہے؟ ہے۔ شو کرا۔ ایسی اعلیٰ، تیری اک وی اوہو جیہی نہیں ہونی۔ شو تے کرا۔ بیگم! ہاں جی۔ اے باہر بھرا آیا جی عید لے کے۔ اوئے، بھرا اے عید لے کے۔ آئیو۔ تاڑیاں ماریاں، بڈھی تیری مشہور اے۔ تاڑیاں مارنیاں چاہیدیاں۔ ہاں۔ جتھے تاڑیاں مارن، اوتھے بہتا نچدیاں ای۔ اچھا جی۔ ہاں، صبح حلوہ پوڑی والی دکان تے ادھا گھنٹہ نچی او۔ اوہ کیویں؟ اوہ پوڑیاں کڈھدا رہیا، ایہہ نچدی رہی اے۔ اچھا جی۔ اوہنے کہیا، "بی بی، جا کم کر جا کے، میں 150 کڈھنی سی، تیری وجہ توں 250 کڈھی او۔" اوئے، ایڈی سوہنی بڈھی لئی کتھوں ای؟ ہے جی؟ کتھوں لئی او؟ اللہ دا مال ہے، تہاڈے کول ہے تے تسی وی دے دیو۔ اور کیا حال ہے آپ کا؟ ٹھیک ہے؟ ٹھیک، آپ سنائیں۔ ایہہ تے میرے نال وی ٹھیک ای ہوئے۔ ظاہر ہے، بھین بھرا دا پیار ہے، ٹھیک ہی ہونا ہے۔ اچھا، ماشاءاللہ، بڈھی تیری سوہنی ہے۔ اچھا۔ کدی غرور نہیں کیتا۔ اوہ نشئی جیہا توں بندہ ہے۔ ہاں۔ کسے نے نشہ وکھا کے تیرے کول کھوہ لینی ہے۔ ایویں کھوہ لینی ہے، پیسے دے گا تے لے جائے گا نا۔ پیسے دے گا تے لے جائے گا۔ ہاں۔ ہاں، ہسدی بڑا تیری بڈھی اوئے۔ ہاں جی۔ اور سب خیر ہے؟ شکر اللہ دا۔ جناب جی۔ بڑی سیانی ہے۔ اوہ کیویں؟ پچھ لے بھاویں۔ کی؟ ہائے، ہسدی۔ گندے گندے اشارے کرن ڈیا تہاڈے سامنے مینوں۔ تے کوئی گل نہیں، توں دھو کے ویکھی جا۔ اشارے۔ سر، سیانیاں نے فرمایا ہے۔ او میں سیانے دی بھین کڈھاں جنہے فرمایا ہے۔ سیانے مینوں لبھ جان نا، میں جتیاں ماراں۔ کیوں؟ اک سیانا مینوں کہندا، "کتا پوے تے تھلے بہہ جاؤ۔" فیر؟ میں انج کر کے تھلے بیٹھا۔ ہاں۔ اوہ کتے نے ایتھے چک وڈھ لیا۔ فیر اک سیانا مینوں کہندا، "چڑیلاں نظر آن نا، ہاں، تے کپڑے لاہ دیو۔" میں کپڑے لاہے بھا جی، اوہنے جن بلا لیا۔ میں اپنی جان بچاندا پھراں۔ اوہ سیانے دی مثالاں صحیح ہوندیاں نیں۔ اوہ کہندے نیں، جنہاں کھادیاں گاجراں، ڈھڈ اوہناں دے پیڑ۔ ہاں، 5 کلو گاجراں کھا لئیاں، کچھ نہیں ہویا۔ وے اوہ گاجراں توں کھا گیا سیں؟ ہاں جی، جیہدے اتے بہہ کے توں جوس کڈھ رہی سیں۔ ہیں؟ اوئے، جوس وی کڈھ لیندی اے؟ آ تینوں بدام روغن کڈھ کے دیاں۔ توں کہنا ایڈا گاڑھا، ہوئے ہوئے ہوئے، مزہ آ گیا۔ اوہ تہاڈا کیہڑا گاڑھا پرے؟ ہاں۔ ہور جناب، سیانے سچ ہی کہندے نیں جی۔ ایہہ جیہڑا ڈھڈ توں کپڑا چکے گا، ڈھڈ اپنا ہی ننگا ہونا جی۔ پرسوں تیری پھپھی نے ڈھڈ چکیا ای، اینا بھان اکٹھا ہویا ای۔ میں اوہنوں کہیا، میں کہیا، حالانکہ دھنی اے، کہندی نہیں دھنا اے۔ اوہ سیانے کہندے نیں، چلھے پچھے پردیس اے۔ اوئے وی جھوٹ، ایڈا کو چلھا کتھے، کنا کو پردیس ہوئے گا، گھر چ ہی پیا رہندا اے۔ او بھائی صاحب، میں فنکشن واسطے ایتھے آیا۔ ہاں جی۔ خسرے لین واسطے۔ تے لے خسرے، سانوں کی کہنا اے؟ حد ہو گئی اے۔ ہاں۔ ایہہ جتھے توں پینٹ بنھنی اے، ایتھے اسی کتا بنھنے آں۔ شکر اے، ابا کھول لے۔ آج ایہنوں ایہناں نے بکواس کر دینا، آج چاہ پیئے چل گئے۔ اج اکٹھے نہ پی لئیے۔ نہ توں۔ ہائے ہائے۔ او جی دیکھو ذرا کتھے گئے سارے۔ نی چل نی آ جا نامرادو، ٹائم ہو گیا رے۔ راجو کدھر گیا وے؟ اچھا، باہر گڈی چ۔ نی سویٹی۔ اوئے مر گئی۔ Thank you بھا جی، میں چھکا ماریا جی۔ اے بھا جی، کیہڑا اتلا گھر لے کے دتا اے؟ نی کی ہویا نی؟ نی بھا جی، میں اتے باتھ روم چ بیٹھی، کوئی گلی چوں بندہ لنگھن ڈیا، اتر جانا جاندا سگرٹ بجھا گیا۔ نی اسی تہاڈیاں ایکسٹرے واں؟ چل تاں۔ ہاں بھا جی۔ چلو، فنکشن تے جانا وے۔ بھا جی، میں فنکشن تے نہیں جانا۔ وجہ؟ راتی جتھے مینوں توں لے کے گئی اے۔ کی ہویا؟ اوتھے اک بابے نے شراب پیتی سی، مینوں کہندا چیکاں مار، میں کہیا نہیں نکلدیاں گانے چ۔ اتر جانا مینوں سگرٹ لاؤندا رہیا ای۔ فیر؟ بس بھا جی، کی دساں، سگرٹ لاؤندا رہیا بس۔ ہاں۔ ساڈے نال تے بھا جی شروع توں ہی زیادتی ہوندی اے۔ صحیح گل اے جی۔ لوک ساڈی کنڈ پچھے برائی کر کے نکل جاندے نیں۔ ہاں، نہیں کنڈ پچھے تے برائی ہوندی اے۔ ہاں بھا جی، ویسے جدوں کہ میں پہلے نچنی سی نا، پہلا گرو جیہڑا۔ ہاں، ہاں۔ نہیں بھا جی، 6 مہینے توں میٹر کٹیا سی۔ ہائے، میں مر گئی۔ میں کہیا، گرو، میٹر تے لوا، گرمی بڑی اے۔ فیر؟ اوہ اتر جانا کہندا، میٹر نوں چھڈو، بئی ویکھنا تے تسی تھلے ہی اے، تہانوں لائٹاں والے بوٹ لے دیاں گے۔ ہاں، صحیح گل اے۔ بس بھا جی، تینوں کی دساں، میں تے تھک گئی ہاں۔ اچھا؟ ہاں۔ توں شروع توں خسری ایں؟ شروع توں نہیں، چنگی بھلا میں منڈا سی۔ ہیں؟ اوہ تے میں برف ویچنی ساں۔ اچھا۔ بس اک دن برف ویچ رہی ساں، برف دے بلاک تے بیٹھ کے۔ اوئے۔ ہائے نی بھا جی، پتہ ہی نہیں لگا کیہڑے ٹائم ٹھنڈ چڑھ گئی۔ ہاں۔ ایمان نال۔ یار دفع نامرادے، ایڈی توں ٹھنڈی ہو جاندی۔ تے بھا جی، توں کی سمجھنی اے میں خسرا کیویں بنی بھلا؟ ہاں، دس۔ نی بھا جی، پنڈ چ وی میرے ہتھوں خسرا ہی مریا سی۔ ہاں۔ اوس اتر جانے نوں میں کہیا، اگے ہو جا۔ فیر؟ پچھے ہو گیا۔ ہاں۔ میرا پہلاں ہی موڈ آف سی۔ اچھا۔ بس فیر خسرا مر گیا، لوکاں نے میرے تے چوری دا پرچہ دے کے، ہاں، میرا منہ کالا کر کے مینوں کھوتی تے بٹھا کے پنڈوں کڈھ دتا۔ اچھا۔ نی بھا جی، کھوتی اگوں ٹریا ہی نہ۔ فیر؟ میں فیر لئیاں کریانے والی دکان توں 65 روپیاں دیاں لال مرچاں۔ ہائے۔ نی بھا جی، کھوتی ڈیوو کراس کردی سے۔ جا دفع ہو نی۔ ایمان نال باجی، اتوں جیہدی کھوتی سی نا، ہاں۔ اوہنے میرے تے پرچہ دے کے مینوں تھانے سٹیا ای۔ اچھا۔ نی باجی، میں تھانے گئی، اوتھے نہ کوئی بندہ تے نہ کوئی پرندہ۔ تے فیر؟ سپاہی، سپاہی۔ ہائے، نی اوہ وی بندے ای نیں۔ نی باجی، اک سپاہی صاحب چاہ پی رہے سن۔ اچھا۔ مینوں کہندا وی چاہ پینی اے؟ میں کہیا جی پی لاں گے۔ کہندا ایتھے بھین ویاہی، ایہنوں لما پاؤ۔ ہاں۔ باجی، جتیاں کھا کے میں سدھی ہوئی آں۔ ہاں۔ اک سپاہی صاحب بوتل پی رہے سن۔ اچھا۔ مینوں کہندا، کاکا بوتل پینی اے؟ میں سوچیا پہلے ہاں کیتی سی تے پئیاں سن۔ ہاں۔ میں کہیا میں کوئی نہیں پینی۔ فیر؟ اوہ کہندا، سانوں نہ کیتی، پاؤ لما ایہنوں۔ ہاں۔ نی باجی، جتیاں کھا کے میں سدھی ہوئی آں۔ فیر؟ سامنے ایس ایچ او صاحب کڑاہی گوشت کھان۔ اچھا۔ میں ڈردی ویکھاں نہ کتے پچھ ای نہ لین۔ فیر؟ اخیر اوہنے کہہ ای دتا، اوئے، او روٹی کھانی او؟ میں سوچیا ہاں کیتی تاں پینیاں، نہ کیتی تاں پینیاں۔ فیر؟ باجی، میں چالاکی کیتی، میں بولی نہیں۔ ہاں۔ اگوں ایس ایچ او صاحب کہندے، او توں بولن نہیں ڈیا، ساڈے منہ نوں کتا بجھا، پاؤ لما۔ باجی، کی دساں؟ جا دفع ہو نی نامرادا، تیرے نال تے شروع توں زیادتیاں۔ باجی، اسی تے ہے ہی، میں تے زندگی چ پہلی واری اک جنازے نوں موڈھا دتا۔ اچھا۔ باجی، موڈھا تے میں دے بیٹھی، اگوں میرے کول پھڑے ای کوئی نہ۔ ہاں، فیر؟ میں بتھیرا رولا پایا وی کلمہ شہادت پڑھ لو، نہیں کسے پڑھیا۔ فیر؟ اخیر جنازہ رکھ کے کہیا وی نکھتی دیو ایہنوں، میں ماریا۔ ہاں۔ باجی، کی دساں تینوں؟ چل ٹھیک اے، تیریاں گلاں ڈھلی مٹھی رہنی آں۔ ہاں۔ اج میں ڈاکٹر کول گئی، میں کہیا، ڈاکٹر صاحب، میں اٹھنی آں تے مینوں دو دو نظر آؤندے۔ فیر؟ اوہ کہندا، تسی چار جنے کی لین آئے؟ ہاں۔ میں سمجھ گئی، سانوں ایتھوں آرام نہیں آؤنا۔ صحیح گل۔ نی بھین کتھے ای؟ بس گرو، اک تے منجی دتی او۔ ہاں۔ آ میری نیند پوری ہوئی، ہن اوہ ستی اے۔ ہائے ہائے، نی کی ہو گیا؟ گرو جی! نی باہر آ جا۔ اوئے ہوئے گرو جی! صدقے جاواں، میری بچی۔ ہاں۔ میری گرو، صدقے جاواں تیریاں ٹوراں۔ ماں صدقے۔ وال تے ہے ای۔ بسم اللہ کر لا، بسم اللہ کر لا۔ میرا ناں ہے جمالو۔ ہاں اے۔ مینوں لمیاں پا لو، تیل والی شیشی منگا لو، تہاڈے توں ککھ نہیں ہونا۔ تے کیہنوں گرو جی، ہاں۔ تہانوں مبارک ہووے۔ ہائے خیر مبارک، کی گل اے؟ تہاڈا جوائی آیا۔ ہائے، میرا جوائی کتھے؟ ہائے، کتھے ای؟ ہائے اللہ، ماں صدقے جائے۔ مینوں تاں دس میں۔ نی اونتر جانیے، گھروں باہر نہ جائیں۔ مینوں تے دسو گرو جی تسی، اج تہانوں پتہ میرے لئی کنا مشکل ہو گیا سی اج۔ ماں صدقے جائے، مینوں تے پتہ نہیں چلیا، تیرا تے صدقہ دینا چاہیدا نال اپنے جوائی دا وی۔ ہائے، بسم اللہ کر۔ ہائے ہائے۔ ایہہ دینا کیہنوں اے؟ اوہناں نوں دے دیو۔ ہاں۔ ایہہ لے نی، توں لے لے۔ نی باجی چھڈ پرے، پچھ کے دینا کیہنوں ای؟ کیہنوں دئیے؟ نی باجی مینوں دے، میں سگرٹ لیاؤنی اے، واری میری جیب چ پھر رہی اے۔ ہاں، دفع کر نی، واری تیری۔ تیری جیب بہت تنگ اے، سمجھ آئی؟ نہیں، اج جائیں، اج جائیں نہ کتے۔ کیوں؟ اونتر جانی، اوہ نال چار بندے ہور لئی پھردا، سانوں رگڑ دیوے۔ تسی وی تے ویہلیاں جے، کتے کم تے لگو۔ ہاں۔ گرو جی۔ ماں صدقے جائے۔ میں نہیں جے باجی نال جانا فنکشن۔ ہائے، کیوں نہیں ایہدے نال، کیوں نہیں جانا؟ جدوں پشور اینی زیادتی ہوئی اے۔ کی ہویا؟ اجے پشور لاری تے اترے آں، ہاں۔ تے باجی نے گانا شروع کرتا۔ کی؟ جی کردا بئی جی کردا، اک پٹھان نے بانہہ پھڑی، خورے کنا کو کردا سی۔ ہائے ہائے۔ تے اوہ میرا کرن ڈیا سی نا۔ تیرا نہیں ہٹدا ٹارزن۔ ہاں۔ اونتر جانی۔ ہاں۔ ایہہ خسری اے باجی۔ اے میری دھی۔ شوارما لے کے دتا، شوارما۔ چوپن لگ پئی۔ ہاں۔ اتوں کہندی کیچپ نہیں نکل رہیا، میں کہیا میونیز تاں نکل رہیا نا۔ ہاں۔ اونتر جانی۔ شوارما چوپن لگ پئی۔ آپ نے پتہ کی کیتا جی؟ کی کیتا؟ میں برگر لے کے دتا، اوہنوں سائیڈ پرنے کر کے چٹن لگ پئی۔ ہاں، ہاں۔ لکھ لعنت تیری برتھ ڈے تے لعنت۔ ساڈی کاہتوں برتھ ڈے گرو جی؟ ہاں، میں وی کہواں کم چ برکت کیوں نہیں پے رہی؟ بسم اللہ۔ گرو جی سلام۔ ہائے ماں صدقے۔ گرو جی سلام۔ ماشاءاللہ۔ گرو جی سلام۔ ہائے ماشاءاللہ۔ گرو جی۔ ہاں۔ سلام۔ کہیا وی ہیگا گرمیاں چ کپڑے جھاڑ لیا کرو۔ گرو جی، کل میں کپڑے جھاڑے، کچھ ڈگا، کھا گئی۔ ایہہ طرح دی نامراد۔ نالے شرم کرو، میرے نال ایہو جیہاں گلاں نہ کرو، تہانوں پتہ اے اج کی؟ کی اے؟ ہائے میں صدقے جاں۔ اج تے میری شرماں لتھ جانیاں۔ ماشاءاللہ وی۔ گرو جی، فنکشن کتھے آ؟ ڈیفنس جانا اے۔ ڈیفنس وچ؟ ہاں جی۔ ہائے اللہ، اسی ڈیفنس۔ ہاں، نہیں، ادھر کیوں شرم آ رہی او؟ گرو جی، تہانوں نہیں نا پتہ، مینوں ڈر لگ رہیا۔ کیوں؟ اج آئے نیں، خورے شراب پیتی ہووے، مینوں کہن چل۔ ہاں۔ ہو سکدا اوہناں نے ایہدا ڈیفنس بناؤنا ہووے۔ ہائے ماشاءاللہ، رنگ دوواں دا اکو جیہا ای اے۔ ہاں گرو جی، بس اسی۔ ہن پتہ نہیں چلدا کہ نہیں بھائی، اتوں تسی قسمت والیاں او۔ ہاں جی۔ تسی جیا جنت والے او۔ ہاں جی۔ آ میرا کاریگر تے مینوں گالاں کڈھدا، کہندا کدی سرخی منگنا، کدی بلیڈاں دی ڈبی، نکل تیری بھین۔ گرو جی۔ بھائی کردے کی نیں؟ بھائی کبیرا، کردے ای نیں کچھ نہ کچھ۔ جد ہو۔ بھائی نوں میں تہانوں کاہتوں دساں، بھائی دے بڑے سٹائل نیں۔ اچھا۔ بھائی مینوں دوروں کر دیندے۔ ہاں، ہاں۔ میں دوروں کرنی۔ نکاح۔ چل، کر۔ تے باجی جانا کتھے فنکشن تے؟ ڈیفنس جانا تے گانا کیہڑا کیہڑا تیار کیتا؟ گانے میں باجی بڑے تیار کرتے نیں۔ ماہی آوے گا، میں پھلاں نال دھرتی سجاواں گی۔ ہائے ہائے۔ تسیں نہ گانا گانا، تہاڈی تے دھرتی تے وٹ پے گئے۔ او دفع ہو نی، ایڈیاں ترندیاں نی۔ نہیں، توں کیہڑا گانا تیار کیتا اے؟ باجی، میں تے سٹیپ یاد کیتے ای آہ والے۔ ایہہ کی؟ ایتھے کو لاؤنی میں۔ آہ، ایتھے کو لاؤنی، ویکھ تے سہی۔ ہاں۔ جانا کیہدے تے آ گرو جی؟ او نوکر جناب دا تیار کیتا۔ ہاں، اسیں کدوں نوکر بنیے جناب دے؟ ہاں۔ اسیں کدوں نوکر آں بس۔ کیہدے؟ فون کر رہے، لگدا ہور بندے بلاؤن لگے۔ اوہنے تھانے فون کرتا، دوئے اج اندر ای آ تسیں، اچھا۔ کوئی گل نہیں، اندر ای سہی۔ ہاں۔ نہیں باجی، جانا کتھے فنکشن تے؟ نہیں، اسیں پجارو تے بہہ کے جانا ڈیفنس۔ شکر اے نی باجی، اج پجارو تے بہنی آ، نہیں تے اگلے سانوں تھلے ای دیندے ای۔ شکر۔ پنڈ پُنڈ نہ لے کے جائیں۔ کیوں نہیں؟ اونتر جانا، اک بابا شراب پی کے ساری رات مینوں گالاں کڈھدا رہیا، نالے کہوے چیکاں مار، دس باجی۔ ہاں۔ اونتر جانے، باجی بتی نہ وی ہووے نا، ہاں۔ اوہ ٹریکٹر سٹارٹ کر کے کہندے، "چلو پٹ پٹ تے نچو۔" ہاں۔ اسیں پٹ پٹ تے نچیاں، بعد چ فیر ماریا۔ کیوں؟ کہندا، "دھواں تہاڈے پیو نے کڈھنا اے؟" ہاں۔ چلو دفع ہو، گڈی چ بیٹھو، چل۔ CNG خسرے آ۔ ہاں۔ اچھا گرو جی سلام۔ ہاں جی۔ گرو جی سلام۔ گرو جی سلام۔ ہاں۔ باجی چائنا بہت ترقی کر گیا، جھاڑ نہیں سلوار۔ چل دفع ہو، گڈی چ بیٹھو۔